کما مولا سنو مکہ مدینہ دکھا مولا کوئی ایسا کرم کما مولا سنو مکہ مدینہ دکھا مولا بیت اللہ دا طواف کرا میں پج پج کے نالے حجر اسود چما رج رج کے پڑا ایک تلک بنا مولا اور جانو دل کردہ جے کدا دل کردہ صحیح دسو پھر دعا رل کے نہ کر لئیے ہو سکتا اللہ دے کے تو کوئی مشکل نہیں اللہ ہو سکتا سارے کٹھیاں ہی لے جے پھر رل کے پھر کٹھیاں دعا کریں تسی کہنا کما مولا او کوئی ایسا کرم اللہ ویکھ لے جڑے بول دے نہیں پہ انہاں نو ایسے سال ہی لے جا او کوئی ایسا کرم اللہ جڑے نہیں بول دے پہ انہاں دی اپنی مرضی لیکن جڑے بول دے نہیں انہاں نو اس رمضان وچ ہی لے جائیں او کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا تے ویزے لے کے خلیل دے ڈیرے دے روکی جاندے نے چار چوفیرے دے او نہیں فکر توپ ہنیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا او کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا او ڈیو پیپسی تے کولے کس کام دے ایتے توڑے کر کے پرونا آئے کے مہمان آئے تے کی پیاندے ڈیو پیپسی کوک سپریٹ اے پیاندے ہو نا اے توڑے ساڑے کار کوئی بندہ پرونا آئے اسی اے پیانے آ لیکن میں صدقے قربان جاواں او دی عظمتوں او دی شانتوں او بندہ رب دے کر پرونا بن کے جائے تے رب زم پیاندہ شاکر صاحب تائیوں تے پھر دعا کرن لگا ماں اور ڈیو پیپسی تے کولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم دے اور ڈیو پیپسی تے کولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم دے ساڑھے وقت دے ہنجو تا تھم دے حرم پوڑیاں پھر چڑھا مولا او کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا اے عرشہ والے ربا ساڑا ایمان ہے اللہ ساڑا یقین ہے دعا سنن والا تو ہے اللہ قبول کرنے والا تو ہے اللہ وے بزرگ بھی بیٹھے نہیں اللہ نوجوان بھی بیٹھے نہیں اللہ بچے بھی بیٹھے نہیں اللہ علماء بھی بیٹھے نہیں اللہ سفید داڑیاں والے بھی بیٹھے نہیں یا اللہ تیرے کولو آج سوال کرنے آ اللہ تیرے در تیرے گھر وچ بہ کے دعا کرنے آ اللہ قبول کر لے تیرے اگے مشکل کوئی نہیں ہو او کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا تے واوا مسجد نبوی مینارے نے تیری رحمت باغ کھلارے نے بھاوا ملیاں نبی پیارے نے نالے صدیق فاروق سہارے نے اوتھے کملے وانگو رلا مولا کوئی ایسا کرم کما مولا